گئیاں نیں۔ میرے پیغمبر نے فرمایا ہے، آلاتِ موسیقی اینا کو عام ہو جائے گا قیامت دے دن، قیامت دے نزدیک آلاتِ موسیقی اینی کو عام ہو جائے گی، جتھے ناممکن ہے، اوتھے وی ممکن ہو جائے گی۔ اللہ اکبر اللہ۔ گھر گھر دے اندر گانے دا شور ہے، گھر گھر دے اندر ٹی وی چل رہیا ہے، گھر گھر دے اندر گانیاں دیاں آوازاں آ رہیاں نیں۔ اللہ اکبر اللہ۔ غور کر کے ویکھ لے، آیا جو قرآن ہے، رب نوں جو پسند ہے وہ دین اسلام ہے۔ غور کر کے ویکھ لو، آیا جو قرآن ہے، رب نوں جو پسند ہے وہ دین اسلام ہے۔ اج بھرا بھرا دا نہیں، پتر پیو ماں دا نہیں، شرم مصطفیٰ دا نہیں، خوف کجھ خدا دا نہیں۔ اج بھرا بھرا دا نہیں، شرم مصطفیٰ دا نہیں، خوف کجھ خدا دا نہیں، شرم مصطفیٰ دا نہیں۔ اپنی تھاں تے ہر بشر بنیا نعت خوان ہے، رب نوں جو پسند ہے وہ دولتِ ایمان ہے، رب نوں جو پسند ہے وہ دولتِ ایمان ہے۔ بے حیائی بے شرمی دا دور ہے، گھراں دے وچ فلماں ڈرامیاں دا شور ہے۔ بے حیائی بے پردگی دا دور ہے، گھراں دے وچ فلماں ڈرامیاں دا شور ہے۔ کدی اے وی سوچیا ای دھی جو گھر جوان ہے، رب نوں جو پسند ہے وہ دین اسلام ہے۔ اللہ اکبر اللہ۔ گھراں دے اندر گانیاں دیاں آوازاں آن گیاں، گانا اینا کو عام ہو جائے گا۔ اے قیامت دیاں نشانیاں دے اندروں نشانی ہے۔ اگلی نشانی جیہڑی میرے پیغمبر نے بیان کیتی ہے، او اس وقت وی ساڈے اندر پائی جاندی ہے۔ ہن جمعے